الحمد للہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفیٰ خصوصاً علی سید الورى بدر الدجى صدر العلا نور الہدى الذي كان نبيا وآدم بين التين والماء وعلى وأزواجه وأصحابه التقى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا جعلنا ما على الأرض زينة لها إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ کوئی زبان خاموش نہ رہے، بلند آواز نال درود پاک پڑھیے۔ صلاۃ سارے انوچی پڑھنا چاہیے، سارے پڑھو صلاۃ اللہ اللہ نبی کا گھرانہ یہ گھرانہ وراء الورا ہے۔ اللہ اللہ نبی کا گھرانہ یہ گھرانہ وراء الورا ہے۔ اس میں حسنین ہیں، فاطمہ ہے، اس گھرانے میں مشکل کشا ہے۔ گل سنو، جنہوں آؤندہ ہے نا وہ میرے نہ رل کے پڑھ لو۔ اللہ اللہ نبی کا گھرانہ یہ گھرانہ وراء الورا ہے۔ اس میں حسنین ہیں، فاطمہ ہے، اس گھرانے میں
مشکل کشا ہے، لب پہ ہیں تذکرے پنج تل کے، پھول مہکے ہیں میرے چمن کے، لب پہ ہیں تذکرے پنج تل کے، پھول مہکے ہیں میرے چمن کے، ایسا ان کے کرم نے نوازا، اپنی قسمت پہ دل جھومتا ہے۔ امتی ہوں میں شاہ زمن کا، ہوں سوالی میں مولا حسن کا، امتی ہوں میں شاہ زمن کا، ہوں بھکاری میں مولا حسن کا، صدقے جاؤں میں ان کی عطا کے، دینے والے نے سب کچھ دیا ہے۔ نمازی میں تو ان کے عنایت پہ راضی، کعبہ عشق کا ہوں نمازی، میں تو ان کے عنایت پہ راضی، بس میری تربت پہ لکھنا نیازی، پنج تن کا یہ ادنا گدا ہے۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد حضور نبی اکرم شفیع معظم نور مجسم حبیب کبریا مالک ہرد و سرا شفع روز جزا نور ذات لم یزل احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام نہایت ہی واجب الاحترام وارثان محراب و منبر احباب فکر و دانش مسلک حقاد عظیم علماء کرام نعت خانان شیریں لسان اور نہایت ہی قابل احترام بزرگوں دوستو ساتھیوں آج دے پروگرام محفل ذکر سیدنا امام حسن مجتبی اور سیدنا امام زین العابدین علیہ السلام انہاں دونوں شہزادیاں دے ذکر خیر واسطے انعقاد کیتی گئی ہے۔ دعا ہے کہ اللہ تعالیٰ جنہاں دوستاں نے بھی آج دے پروگرام دا اہتمام فرمایا ہے اللہ پاک اپنی پاک بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ خطیب اہل سنت واعظ شیریں لسان مقرر شعلہ بیان حضرت علامہ میاں مناظر حسین قریشی صاحب فاضل بیرہ شریف عاشق مدینہ عاشق مصطفیٰ بلبل باغ مدینہ حضرت علامہ جناب نصیر احمد اتاری صاحب اور نہایت ہی واجب الاحترام حاجی غلام شبیر بٹی صاحب حاجی رضوان عباس صاحب محمد منشا گولڑوی صاحب عمران بٹی صاحب ملک خالد حسین صاحب اور دیگر انہاں دے جتنے بھی رفقا نے انہاں دے عزیز اقارب نے آج دی محفل دے اندر کسی قسم دا تعاون کیتا ہے جانی مالی اللہ تمام دا اپنی پاک بارگاہ دے اندر قبول فرمائے
اور جتنے بھی احباب آج دی محفل دے اندر دوروں نیڑیوں چل کے آئے ہو، اللہ ہر آن والے نو قدم قدم تے نیکیاں نصیب فرمائے۔ میں تواڈے شہر وچ واقعتاً پہلی دفعہ آیا، لیکن تواڈے علاقے وچ پہلی دفعہ نہیں آیا۔ میں اس علاقے دے ذوق تو بڑی اچھی طرح واقف ہاں۔ مینوں نہیں پتا کہ تانوں میہ نے ٹھنڈیاں کیتا ہے یا پتہ نہیں کس چیز واسطے تسی ٹھنڈے ہو کے بیٹھے ہو۔ اپنے علاقے جویں تواڈے علاقے دا ذوق ہے نا اوویں کہو سبحان اللہ۔ تھوڑی آواز تے تھوڑی نہ توجہ، بڑا ذوق ہے علامہ صاحب اس علاقے دا، میں واقف ہاں اس علاقے تو، تے پھر اہل بیت دا ذکر ہوئے تے علاقہ اے ہوئے تے بندے چپ کر کے بہ جانا، گل منن وچ نہیں آوندی۔ مینوں جیڑا عنوان بانیان محفل دی طرفوں ملے ہے، میں حضرت امام عالی مقام حضرت امام حسین علیہ السلام ورضی اللہ تعالیٰ عنہ آپ دے شہزادے گلدستہ امامت دے تیسرے امام حضرت امام زین العابدین انہاں دا ذکر خیر کرنا ہے۔ میں چونکہ حضرت زین العابدین دا مضمون میرے حصے چاہیا ہے اور حضرت سیدنا حسن مجتبہ آپ دا مضمون جڑا ہے شاہ صاحب دے حصے چاہیا ہے، یقیناً شاہ صاحب میرے تو بعد بڑے ہی والہانہ انداز اندر گفتگو کرنی ہے، اور ہر لحاظ نال میرے تو آلہ نے، برادری دے اعتبار نال بھی آلہ نے، دینی اعتبار نال بھی آلہ نے، علمی اعتبار نال بھی آلہ نے، تے عملی اعتبار نال بھی آلہ نے۔ میں تے یقیناً سادات دے جوڑیاں دی خاک دے برابر بھی نہیں، بانیان نے اس قابل سمجھیا میں تواڈے سامنے حاضر ہاں۔ قرآن کریم فرقان حمید چوں ایک آیا مبارکہ میں آپ احباب دے سامنے تلاوت کی تھی۔ رب ذوالجلال نے فرمایا اِنَّا جَعَلْنَا مَا عَلَى الْأَرْضِ زِینَةً لَہَا، فرمایا کہ جدوں تسی زمین دے اتے چلو پھرو گے نا تے توانوں زمین اتے پھل نظر آؤں گے، توانوں زمین تے بوٹے نظر آؤں گے، توانوں زمین تے پہاڑ نظر آؤں گے، پہاڑاں تو جاری جھرنے نظر آؤں گے، انہاں جھرنیاں تو بڑھندیاں جھیلاں نظر آؤں گیاں، انہاں جھیلاں تو جاری دریا نظر آؤں گے۔ فرمایا کہ پہاڑاں دیاں چوٹیاں تو لے کے سمندراں دیاں گہرائیاں تک، فرمایا جتنیاں بھی چیزاں تسی زمین دے اتے ویکھو انہاں چو بیکار کوئی نہیں۔ فرمایا اے ساریاں چیزاں زمین دی زینت نے۔ ہولے پہ بول دے، اونچی بولو۔ لفظ زینت تو ساں ذہن وچ رکھنا ہے تے دو چار تمہیدی گلاں کر کے تے میں حضرت زین العابدین پڑھنا ہے۔ فرمایا پھل زمین دی زینت، فرمایا ان زینا السماء الدنیا بزینت الکواکب، فرمایا رات جدو پہ جائے نا تے تارے چل مل کر دے نظر آن، فرمایا اے تارے بیکار نہیں، اے تارے آسمان دی زینت نے۔ فرمایا پھل زمین دی زینت، تارے آسمان دی زینت، فرمایا المالو والبنونا زینت الحیات الدنیا، فرمایا مال اور پتر دنیا دی زندگی دی زینت۔ تھوڑی نالی کو دیو بھائی جی، میں دوبارہ پڑھن لگا تے میں آخر تے جدوں نتیجہ دینا ہے نا تے پھر میں تواڈے چہرے ویکھنے نے۔ پھل زمین دی زینت، تارے آسمان دی زینت، مال اور پتر دنیا دی زندگی دی زینت۔ فرمایا یا بنی آدم خذوا زینتکم عند کل مسجد، فرمایا اے آدم دے پترو ہر نماز ویلے زینت اختیار کریا کرو۔ کی مطلب کہ لباس پا کے نماز پڑھیا کرو، پتہ چلیا لباس نماز دی زینت۔
میں پھر پڑھن لگا پھل زمین دی زینت تارے آسمان دی زینت مال اور پتر دنیا دی زندگی دی زینت لباس نماز دی زینت فرمایا ازلفت الجنہ للمتقین فرمایا قیامت والے دن اسی جنت متقین نو پیش کرانگے کی مطلب کہ جنت متقین دی زینت تساں غور نہیں کیتا کہ اسی زمین تو ٹرے ہاں تے جنت تک اپڑ گئے ہاں ہن میں اگلی گل کرنی ہے تے نتیجہ دینا ہے تے توجہ رکھے آجے رب ذوالجلال نے فرمایا پھل زمین دی زینت تارے آسمان دی زینت مال اور پتر دنیا دی زندگی دی زینت لباس نماز دی زینت جنت متقین دی زینت علامہ صاحب اسی زمین تو ٹرے تے جنت تک پہنچ گئے ہن مولا حسن مجتبہ اپنے منبر تے بیٹھے آپ نے فرمایا ایوہ الناس نحنو زین الجنان فرمایا ہے دنیا دیا زینتا دیکھن والے ہو ہمیں دیکھو ہم جنت کی زینت تھوڑی تھوڑی آواز دائی جاؤ یا غصہ اچھا ایک گل دا جواب دیو کہ اگر زمین تے پھول نہ ہوندے تسی چلے جاؤ تھر پار کر دے علاقے ریگستانی علاقے جتھے ریت ہی ریت ہے زمین ہے پر پھب دی زمین پھلا نالی پھب دی ہے ہن آج ہویا نا باہر بدل تے باہر نکل کے آسمان الویکھو تارے نظر نہیں ہوندے آسمان ہے پر سجدہ نہیں اگر دنیا تے مال نہ ہوئے پتر نہ ہون ایک بندہ ہے او دے کول چار قبلہ کوٹھیاں نے چار گڈیاں نے لیکن پتر کوئی نہیں انہوں جا کے پوچھو تے انہیں کہنا یار زندگی تے ہے پر سواد کوئی نہیں تے جے 12 پتر اللہ نے دیتے ہون تے رہن جو کی کلی نہ ہوئے تے انہیں بھی کہنا ہے کہ زندگی تے ہے پر پھبدی نہیں یہ دا مطلب ہے مال اور پتر نہ ہون زندگی تے ہے پر پھبدی نہیں کسے مجبوری دے تحت اگر نماز پڑھنی پہ جائے بندے نے اتھوں لے کے انہاں 70 ٹکے ہے تے نماز تے دی جائز ہے لیکن پھب دی نہیں نماز کپڑے پایاں ہی پھب دی ہے حضرات جس طرح پھلاں تو بغیر زمین نہ پھب دی تاریاں تو بغیر آسمان نہ پھبدا مال اور پتر تو بغیر دنیا دی زندگی نہ پھب دی لباس تو بغیر نماز نہ پھب دی وہ کوئی حرج نہیں میں قرآن سر تے رکھ کے اعلان کر سکنا کہ پھلاں تو بغیر جویں زمین نہ پھب دی تاریاں تو بغیر آسمان نہ پھبدا مال اور پتر تو بغیر دنیا دی زندگی نہ پھب دی لباس تو بغیر نماز نہ پھب دی میں قرآن سر تے رکھ کے اعلان کر سکنا اگر علی دی جوڑی نہ ہوندی رب دی جنت ہوندی پر پھب دی نہ اللہ دی قسم ہے میں ایک اور گل تانوں ایتھے دس جانا بندہ نماز پڑھ دے کہ جنت لب جائے جیڑا نات خاں تے کھلو کے آکے نا سانوں جنت نہیں چاہی دی سانوں تو یار دیاں گلیاں کافی نے انہوں گٹوں پڑھ کے تھلے انہوں کہ چپ تھلے بے وہ جس جنت چساں جانے اس جنت دا سردار ہی ساڈا نبی ہے جس جنت چساں جانے اس جنت دا سردار ہی حسن تے حسین ہے تینوں جنت وہ نہیں چاہی دی جدے وے تے حسن تے حسین سیدہ شباب یا اہل الجنہ نے قاری صاحبان نے مولوی جنت نہیں چاہی دی سانوں تے مر پھر کیوں اتھے سٹیج تے ناتا پڑھن دے ہیں اسی نماز پڑھنے ہاں کہ جنت لب جائے تے جنت دا لالچ کیوں ہے اتھے اللہ دا بھی دیدار ہونا ہے اتھے نبی دا بھی دیدار ہونا ہے اتھے علی دا بھی دیدار ہونا ہے
نماز ایتھے ایتھے جنت وچ نماز کیوں جی قبلہ فرض نے جنت وچ نماز کتھے آ ایتھے جنت وچ نماز نہیں میں ہن گل کرن لگا ایک بندہ نماز پڑھن لگ پیا انہیں کہا 2 رکعت نماز فرض اللہ تعالیٰ دے وقت نماز فجر منہ طرف قبلہ شریف پیچھے ایسے امام دے اللہ اکبر ہاتھ بنے انہوں نے شروع کیتا ہے سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک و لا الہ غیرک الحمد پڑھی ہے سورت پڑھی ہے رکوع جا کے سبحان ربی العظیم بھی آکھیا سو سجدے جا کے سبحان ربی العلا بھی آکھیا سو دوسری رکعت پھر فاتحہ پڑھی پھر نال سورت ملائی پھر سبحان ربی العظیم بھی آکھیا سو سبحان ربی العلا بھی آکھیا سو ہن بہ گیا تحیات پڑھ دے تحیات للہ والصلوات والطیبات التحیات پڑھ کے تے ڈائریکٹ آندا ربی جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا لالیاں لیو مینوں دسیا جے او دی نماز ہو گئی ہے کیوں تواڈے صدقے پوری پڑھی سو لیکن درود نہیں پڑھیا تے ہوئی نہیں تے جے کو مولوی جدی تونے چ سریا آ جائے علم دا تے وہ ہن پڑھنا شروع کر دے درود اللہم صلی علی محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم او دا درود ہویا ہے اوے تو آل چھڑ تیرا درود کوئی نہیں تو درود چھڑ تیری نماز کوئی نہیں تیری نماز دی قبولیت دا سبب مصطفیٰ دی یاد ہے انج دیاں نمازاں مروڑ کے نا قیامت والے دن اللہ نے منہ تے مار دینیاں نے جنہ نمازاں اچ پڑھ دیاں علی دے پتراں دا پیار دل وچ نہ ہویا یہ گل کرن لگا بڑی مزیدار گل ہے پڑھنا میں زین العابدین ہے لیکن تھوڑا جا تانوں میں زمین تیار کراں فجر دا ٹائم قبلہ تے مدینہ شہر جڑے جڑے مدینے گئے ہاتھ چکو سا تے جڑے نہیں گئے ہن او چکو یا اللہ انہاں نوں ایسے سال مدینے دی زیارت قبلہ مدینہ شہر تے فجر دا ٹائم تے دور مصطفیٰ دا تے مؤذن بلال ہے بلال نے کرنا ہے چلیاں انگلیاں تے بلال نے پڑھی اذان اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ اشہد ان ساری اذان پڑھی تو انہوں میں ہوندی ہے میں پوری پڑھ کے کی کرنی ہے بلال نے اذان پڑھی سرکار مسجد چاگے تے بلال مسیتے کوئی نہیں نبی پاک نے جماعت کھڑی کروائی کسی نے اقامت پڑھی سرکار مصلے تے کھلو گئے جدوں سرکار نے سلام پھیری نا تے پچھلی صاف وچ بلال کھڑا ہے میرے نبی نے فرمایا بلال تینوں پتہ نہیں کہ اذان دین تو بعد مسیتوں باہر نہیں جائی دا جدو اذان پڑھیے تے جماعت تک مسجد وچ رہی دا کہندا حضور مینوں پتہ ہے فرمایا اذان دی آواز میں تیری سنی ہے لیکن جماعت تو پہلا گیا کتھے سے کہندا حضور جدو میں کنا چ انگلاں لے کے اذان دینی شروع کیتی نا ادھروں میں اذان شروع کیتی ادھروں کسے دے رون دی آواز آئی جدو میں غور نال سنیا تے مینوں پتہ چلیا رون والا جنتی نوجواناں دا سردار حسین ہے حضرت بلال کہندے نے یا رسول اللہ جدو میں غور کیتا مینوں پک ہو گئی کہ رون والا حضرت امام حسین ہے کہندے نے یا رسول اللہ میں مسجد چوں باہر نکلیا سیدہ طیبہ طاہرہ زاہدہ عابدہ فاطمہ زہرا سلام اللہ علیہا آپ دا بوا کھڑکایا سیدہ نے پوچھیا کون ہے میں عرض کیتی سیدہ غلام بلال آیا ماں سیدہ بلال نو چاچو کہہ کے بلان دیا سن سیدہ نے فرمایا چاچو بلال خیر نہ لائے ہو میں عرض کی تھی سیدہ میرے کنائج حسین دے
رون دی آواز آئی ہے وجہ کی ہے سیدہ کہندیاں نے بلال میں چکی چلا رہی ہاں تے حسین پنگوڑے چ روندا پیا ہے نبی پاک دی بارگاہ وچ بلال کہندا ہے یا رسول اللہ میں عرض کیتی سیدہ تسی چکی نو چھڈو تے حسین نو چپ کراؤ چکی جانے تے بلال جانے کہندے نے یا رسول اللہ میں چکی چلان لگ پیا میں چکی چلان لگ پیا سیدہ حسین نو چپ کران لگ پیا جدو حسین چپ کر گئے تے میں چکی نو چھڑ کے تے مسجد وچ نماز وچ شامل ہو گیا میری ایک رکعت گزر گئی میرے نبی نے جدو اے جملے سنے سرکار نے بلال دا بازو پکڑ کے صحابہ اندر بلند کر کے آپ نے فرمایا ہوئے میرے صحابہ جنہیں جنت دا سردار ویکھنا ہے وہ میرے بلال وال ویکھ لے مفتی صفدر علی حسن صاحب اگے تشریف لایا دنیا ہوتے اگر کوئی چودھری ہوئے نا چودھری سنو کہ ملیچ کو دوجہ چودھری آ جائے تے پہلا چودھری دوجے نو برداشت نہیں کردا ایک بادشاہ دوجے نو برداشت نہیں کردا ایک ایسے سردار نے تو اینا نال پیار کر اللہ کلی جنت ہی نہیں بلکہ جنت دی سرداری دے دے گا حضرات ایسے آستے میں گلے گلے نگر نگر ہر شہر اندر اے یقیدہ پیش کرنا وا کہ میم جانے این جانے لین جانے تے حسین جانے بولو میم جانے این جانے لین جانے تے حسین جانے حضرات میرے علوے کھیا جے جگ تے جی سو سوکھے جی سو دی حشر دے نا یوکھے تھی سو جگ تے جی سو سوکھے جی سو دی حشر دے نا یوکھے تھی سو کیونکہ خلد جانے حسنین جانے لین جانے تے حسین جانے دیکھو میرے ال تکے آجے رزق منگنائی یا مال منگنائی خالی جھولے چلال منگنائی رزق منگنائی یا مال منگنائی خالی جھولے چلال منگنائی ول سخی دے نا لین جانے لین جانے تے آؤ میرے سنی بھائیو حضرت امام زین العابدین لگا پڑھن حضرات ایران دا بادشاہ جدا نائے نو شیروان نو اللہ نے پتر دیتا ایدہ نا رکھیا شہریار نو اللہ نے پتر دیتا ایدہ نا رکھیا ہرمز نو اللہ نے پتر دیتا ایدہ نا رکھیا جزد جرد حضرات سارے ایران دے بادشاہ نو شیروانی ایران دا بادشاہ حضرات جزد جرد وے ایران دا بادشاہ شہریار بھی ایران دا بادشاہ ہرمز بھی ایران دا بادشاہ حضرات جدو یزد جرد دا زمانہ آیا یزد جرد نو اللہ نے دو بیٹیاں عطا کیتیاں حضرات فارس دا مذہب سے آگ دی پوجا کرن والے فارس دا مذہب سے حضرت عیسیٰ دا کلمہ پڑھن والے کئی مذاہب فارس اندر موجود سن حضرات جدو جناب دور آیا حضرات جدو بادشاہ بنیا یزد
جرد اللہ نے انہوں دو بیٹیاں عطا کیتیاں انہیں بڑی بیٹی دا نام شاہ زنان رکھیا انہیں چھوٹی بیٹی دا نام گہان بانو رکھیا حضرات ہن دونوں بہنا جوانی دیاں سیڑیاں چڑھن لگ پئیاں ایک دن جناب جڑی شاہ زنان اے دی اکھ لگ گئے انہیں خواب اندر ویکھیا ودوہا چہرائے واللیل زلفانے حامیم دے کنڈل نے جڑا سر تو لے کے پیران تک سراپائے نورے شاہ زنان کے دیانے او دے نال ایک شہزادائے جڑا سر تو لے کے پیران تک نورے جڑا سردارے او دی نورے جڑا نال شہزادائے او دی نورے حضرات میں اپنے کھولو نہیں پیاندہ میرے بریلی دے تاجدار نے دسیا فرماندے نے تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے میں نور تیرا سب گھرانہ حضرات شاہ زنان کہندے ہیں میں خواب اندر پوچھیا تسی حسینہ دے تاجدار لگ دے ہو تسی جمیلہ دے شہنشاہ لگ دے ہو میں تواڈے ورگا حسین نہیں ویکھیا میں تواڈے ورگا جمیل نہیں ویکھیا تسی کون ہو حضرات شاہ زنان کہندی ہے سونی صورت والا بولیا مسکرا کے کہندا ہے پتر میں مسلمانہ دا نبیاں میں رحمت للعالمین میرا نام محمد ہے میں عبداللہ دا پترہ تے میں پوچھیا سونیوں اگر تسی اللہ دے نبی ہو تو آڈے نال شہزادہ کون ہے آپ نے فرمایا پتر اے میرا پتر لگدا ہے میرا نواسا لگدا ہے ایدہ نا حسین ہے شاہ زنان کے دیانے میں عرض کیتے سونے ہو تسی اللہ دے نبی ہو میں گناہگار دی خواب اندر کنہیں تشریف لے کے آئے ہو میرے نبی نے فرمایا پتر شاہ زنان میں اپنے پتر دا رشتہ تیرے نال پکا کرن واسطے آیا شاہ زنان کے دیانے میں خواب ویکھے حضرات کے دیانے آنکھ کھل گئے دن گزر گیا اگلی رات ستے کہ دیئے میری آنکھ لگ گئے خواب اندر میں وینیا حوران دے جھرمٹ دے اندر ایک سر تو لے کے پیران تک پردہ پوش خاتون نے آپ فرما دیا نے حوران دے جھرمٹ دے اندر جدو پردہ دار خاتون میری خواب اندر آئیاں تے میں حورانو پوچھنیاں اے کانے ساریاں حوران یک زبانوں کے کندیانے شاہ زنان اگر پوچھی آئی تے سن حیا کے ماتھے کا تاج زہرا وفا پرستی کی لاج زہرا حیا کے ماتھے کا تاج زہرا وفا پرستی کی لاج زہرا جو تیرے شوہر سے بغض رکھے مریض ہے لا علاج زہرا ہن جیڑا بندہ آجے تک نہیں نہ بولے ہاتھ چوک کے بولے گا سلام زہرا سلام زہرا سلام زہرا سلام زہرا سلام زہرا شبیر و شبر
دی امی زارا نبی دے گھر وچ ہے جمی زارا تیرے فاقے تے بھوک دا صدقہ میں کھانا شامے تے دمی زارا سلام زہرا سلام زہرا ہاتھ چکو تے سارے کہہ لو سلام زہرا حضرات شاہ زنان کندیا نے جدو پردہ دار خاتون میرے سامنے آیا تے میں ہاتھ جوڑ کے عرض کیتے ہوران دے جھرمٹ دے اندر آیا بڑیاں شانہ نے تھوڑیاں اپنا تعارف تے کراؤ حضرات سیدہ زارا پاک نے مسکرا کے فرمایا پتر جیڑا کل آیا سے میں او دی تی لگنیاں جیڑا نال آیا سی میں او دی ماں لگنیاں کندیاں نے اللہ حق توجہ بس جلدی نال میں زین العابدین پڑھن لگا اینج ہاتھ جوڑ کے نہ شاہ زنان اگے ودی تے بی بی پاک نے فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا تو اجے کلمہ نہیں پڑھیا میں محمد دی تھی شاہ زنان کہندیا نے میں دوروں کھلو کے عرض کی تھی کہ وہ جڑا کل خواب وچ آیا سی وہ تہاڈا پتر ہے آپ نے فرمایا ہاں جڑا نبی پاک دے نال آیا سی نا وہ میرا چھوٹا پتر حسین ہے تے میں بھی رشتے دی گل پکی کرن آئی ہاں ان شاہ زنان کے لیے میں خواب اندر آکھیا اسی ایران دے شہنشاہ ہاں میں ایران دے شہنشاہ میرا دادا بھی بادشاہ میرا پردادا بھی بادشاہ میرا لکڑ دادا بھی بادشاہ تسی کتھوں دے بادشاہ ہو حضرات بی بی پاک نے مسکرا کے فرمایا شاہ زنان تیرا خاندان ایران دا بادشاہ ہے اگر پوچھے آئی تے سن اسی جنت دے شہنشاہ حضرات گلاں ہو رہیاں نے شاہ زنان کہندیاں نے تسی مسلمانہ دے نبی دی صاحبزادے اساں تے کلمہ نہیں پڑھیا اے رشتہ کیویں ممکن ہے زارا پاک نے فرمایا پتر جدوں ویلا آئے گا تینوں یا بھی پتہ لگ جائے گا حضرات ہن وقت گزردا رہیا حضرت امیر المومنین خلیفۃ المسلمین حضرت سید سیدنا عمر فاروق دے دور خلافت اندر ایران نو فتح کر لیا گیا ان حضرات یزد جردیاں دوہاں بیٹیاں نو پیران دے اندر بیڑیاں پائیاں گئیاں ہتھاں اندر کڑیاں لگائیاں گئیاں انہاں دے نال 100 کنیزے حضرات انہاں نو قیدن بنا کے عمر فاروق دے دربار اندر پیش کیتا گیا حضرات گہان بانوں نو بھی کڑیاں لگیاں نے شاہ زنان نو بھی کڑیاں لگیاں نے جڑی نال 100 کنیزے اے بھی قیدن بن کے حضرت عمر دے دربار اندر پیش کیتیاں گئیاں حضرات جدو قیدی کسے دربار اندر جاندہ ہے قیدی دا منظر کی ہندہ ہے ہاتھ بجے ہندے نے اکھاں نیویاں ہندیاں نے حضرات ہن 100 دی 100 کنیز ہاتھ بنے نے اکھاں نیویاں نے تے گہان بانو اے دے بھی ہاتھ بجے نے اکھاں نیویاں نے امیر المومنین دے دربار اندر کھڑیاں نے لیکن شاہ زنان اپنیاں اڈیاں چک کے کدی سجے ویندیے کدی کھبے ویندیے گہان بانو کہن لگی سین اسی قیدن بن کے آئیاں وا اے خلیفے دا دربار نظر اچھی نہیں کری دی شاہ زنان کہندیاں نے شہر بھی مدینہ ہے مسجد بھی نبی دیئے لیکن جیڑا خواب اندر ملیا سے اجے نظر نہیں آ رہا توجہ ساریاں دے سیر نیویں تھکتے نہیں گئے
پوری توجہ ہے، سمجھ آ رہی ہے؟ میں زین العابدین پڑھ رہے ہیں، توجہ انج ہاتھ بننے سر نیواں، لیکن جیڑی شاہ زنان ہے نا اڈیاں چوک کے کدی انج ویکھے کدی انج ویکھے کدی انج ویکھے، اینے چر نو عبداللہ حضرت عمر فاروق دا صاحبزادہ عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ قریب آئے، آ کے کہندے نے بابا یزد جد دیاں نے دو بیٹیاں، اگر تسی آکھو تے ایک میں اپنی ملکیت وچ نہ لے لاں۔ عمر فاروق دے چہرے تے جلال آیا، آپ نے فرمایا پتر خاموش، اے بادشاہاں دیاں تیاں نے شہنشاہاں دے نکاح وچ جان گیا۔ نے کہ بادشاہاں دیاں بیٹیاں تے تیرے نکاح وچ نہیں ہے، کسے شہنشاہ دے نکاح جان گیا۔ ہن منظر بڑا عجیب ہے، انج شاہ زنان اڈیاں چکے کدی انج ویکھے کدی انج کدے انج کدے انج، ادھروں مسجد دے دروازے چو علی آئے، علی دے نال حضرت امام حسین، جدو حسین پاک نے نظر پئی نا تے گیہان بانو نو موڑا مار کے آندی ہے میرے خواباں دا شہزادہ آ رہا ہے۔ حضرات جدو علی پاک آئے، حضرت امیر المومنین عمر فاروق علی پاک نو کہن لگے یا علی ذرا اگے تشریف لے کے آؤ۔ علی پاک اگے تشریف لے کے آئے، حضرت عمر کہندے نے یا علی اگر تھوانو اعتراض نہ ہوئے تے میں یزد جردے بڑی بیٹے شاہ زنان دا نکاح تواڈے پتر حسین نال کروا دیاں۔ علی کہندے نے مینوں کوئی مسئلہ نہیں۔ حضرات حضرت عمر فاروق نے اشارہ کیتا، شاہ زنان حضرت علی پاک دے قریب آ گئیاں۔ حضرت عمر نے فرمایا یا علی آج تو اے شاہ زنان شاہ ایران دے بیٹے تواڈی بہو بن گئی ہے۔ حضرات ان چھوٹی گیہان بانو کھڑی ہے، امیر المومنین دے بیٹے حضرت عبداللہ بن عمر پھر آئے، آ کے کہندے نے بابا میں بھی امیر المومنین دا بیٹا ہاں، تساں ایک دا نکاح تے حضرت حسین نال کیتا ہے، ہن چھوٹی دا نکاح میرے نال کروا دیو۔ آپ نے فرمایا پتر خبردار، میں تینوں اگے بھی دسیا ہے اے بادشاہ دیاں بیٹیاں نے کسے شہن شاہ دے نکاح وچ آن گیاں۔ ابا جان ہن کیے؟ فرمایا اے ابو بکر دے پتر محمد ذرا یکے آ، عمر دا دل کردہ ہے چھوٹی دا نکاح میں تیرے نال پڑھا دیا۔ توجہ آندے نے انہاں چ دشمنی سی، انہاں چ لڑائی سی، توجہ فرمایا پتر تو نہیں حسین، دوجی یار پتر تو نہیں ابو بکر دا پتر محمد، نکاح پڑھیا گیا دونوں دے نال۔ جڑی 100 کنیز سی نا حضرت عمر فاروق نے فرمایا یا علی جی امیر المومنین، فرمایا 100 کنیز بھی نال لے جاؤ۔ جدو 100 کنیز نال چلی نا تے شاہ زنان مسجد چو جے باہر نہیں نکلیاں تے شاہ زنان اپنی فارسی زبان چاندیاں نے میں حسین دے قدماں تو وار کے 90 کنیزاں آزاد کیتیاں۔ جدو 90 کنیزاں ہویاں نا آزاد تے حضرت علی نے انج پیچھے پرت کے ویکھے اپنی نوح وال تے آپ نے فرمایا نام شما چیست، تیرا نام کی ہے؟ سبحان اللہ کہنا چاہیے، نام شما چیست تیرا نام کی ہے؟ وہاں دیئے نام من شاہ زنان است، میرا نام شاہ زنان ہے، یعنی زمانے دیاں عورتاں دی ملکہ۔ حضرت علی نے جدو نام سنیا نا تے حضرت علی دے چہرے تے جلال آیا، آپ نے فرمایا شاہ زنان بس دختر محمد است۔ آپ نے فرمایا کی آکھے میں زمانے دی عورتاں دی شاہواں،
اے سن شاہ زنان بست دختر محمد مصطفیٰ انہیں کیا شاہ زنان عورتاں دی ملکہ صرف محمد دی بیٹی ہے شاہ زنان آندیاں نے یا علی اگر میں شاہ زنان نہیں تے میں کیا علی نے فرمایا تو شاہ زنان نہیں تو شہر بانو ہے یعنی شہر دی ملکہ تو زمانے دی عورتاں دی ملکہ نہیں بلکہ ایک شہر دی عورتاں دی ملکہ ہیں ان شاہ زنان کے دیا نے یا علی میں کیسے شہر دی ملکہ ماں علی مسکرا کے آندے نے جیسے شہر دا میں دروازہ وانا کیا شاہ زنان نہیں تے منو شہر بانو آکھیا جے پر کیڑے شہر دی بانو فرمایا جس شہر دا میں بوا وہاں آنا مدینہ تو العلم و علی بابوہا فرمایا میں علم دا شہر ہاں علی دا دروازہ ہے توجہ 90 کنیزاں آزاد کیتیاں ہن 10 کنیزاں لے کے بی بی شاہ زنان ایدہ نا حضرت علی نے رکھیا شہر بانو حضرت حسین ال چلیاں گئیاں جدوں حضرت زین العابدین دی ولادت دا وقت آیا نا تے حضرت علی نو جا کے جدوں حضرت زین العابدین دی ولادت ہوئی تے جا کے حضرت علی نو مبارک دیتی گئی کہ اللہ نے توانو پوترا دیتا جے تے حضرت حسین نو مبارک دیتی گئی اللہ نے توانو پتر دیتا جے ان حضرت حسین آئے شہر بانوں دی گود چو اپنے پتر نو چکیا تے ویکھیا سینے نہ لا کے نا تے حضرت علی پاک نو شہر بانو آندیاں نے مولا نا حضرت حسین نو شہر بانو آندیاں نے مولا میرے پتر دا نام کی رکھو گے آپ نے فرمایا میں نام رکھاں گا علی تے شہر بانو آندیاں نے علی کیوں حضرت حسین کہندے نے میرے بابے دا نام علی ہے اللہ منو 1000 پتر بھی دے گا نا تے ہر ایک دا نام میں علی رکھ چھڑاں گا توجہ گل سیرے لگ چلیے بڑے دا نام علی اکبر درمیانے دا نام علی اوسط یعنی زین العابدین تے چھوٹے دا نام علی اصغر زین العابدین دا مطلب ہے عابدین دی زینت دنیا تے کو جڈا بھی ولی ہے نا جنہیں لا تعداد نمازاں پڑھیاں نے تے لا تعداد عبادتاں کیتیاں نے او دی بھی عبادت دی زینت دا نام زین العابدین ہے تے دوسرا آپ دا لقب ہے سید سجاد سید الساجدین ساجدین دا بھی سردار ہے تے عابدین دی زینت ہے توجہ ہن عابدین دی زینت کیویں میں علامہ صاحب توجہ بس میں آخری جملیاں تے میں پڑھ رہا ہوں حضرات حضرت زین العابدین کیویں نے آؤ میں آپ دے سیرت دے حوالے نال چند معروضات پیش کراں حضرات زین العابدین دی ملکیت دے اندر ایک باغ ہے جدے اندر 500 کھجوراں دے بوٹے نے حضرات زین العابدین نے مصلی بھی چھا کے ایک بوٹے تھلے 2 نفل پڑھنے پھر مصلی چکنا اگلے بوٹے تھلے 2 نفل پڑھنے پھر مصلی چکنا پھر اگلے بوٹے تھلے 2 نفل پڑھنے ایک دن اندر 1000 نفل پڑھ کے آسمان وال منہ کر کے عرض کرنی مولا جدی تیری شان ہے زین العابدین تیری شان دے مطابق عبادت نہیں کر سکیا توجہ ہے تھکے تو نہیں سبحان اللہ کھوچی حضرت خواجہ حسن بصری آپ فرماندے نے میں نہ حج کرنا آستے کعبے گیا تے میں کعبے دا طواف شروع کیتا فرماندے نے پہلا چکر لایا نا تے ایک بندہ ہے ادھر میرے ال تکیو لالیاں لے ہو انہیں انج کر کے اپنے چہرے تے پرنا سٹے ہے تے رو کے آندہ ہے تو غفور ہے میں گناہگار ہاں کہندے نے میں چکر اگے لا گیا جب دوسرا چکر آیا نا تے اوہی بندہ گڑ گڑا کے آندہ ہے تو رحیم ہے میں گناہگار ہاں کہندے نے تیسرا چکر لایا تے آندہ ہے تو رحمان ہے
میں गुनाहगार हाँ कहंदे ने चौथा चक्कर लाया आंदा है तू तवाब है मैं गुनाहगार हाँ आंदे ने 7 चक्कर मैं लाए ना ते 7 चक्करां च रो रो के माफियां पिया मंगदा है हजरत हसन बसरी आंदे ने मेरे दिल च ख्याल आया कि मैं वेखां ते सही ए कौन है जेड़ा अल्लाह कोलों एडियां माफियां पिया मंगदा है ओए लालियां लियो मैं जुमला बोलना है खुदा दी कसम कलेजे फट जाणगे हसन बसरी आंदे ने मैं करीब जाके बड़ी जुर्रत नाल नकाब चुकिया ते की वेना ज़ैनुल आबिदीन है हाय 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 ओए 5 नमाज़ां पढ़ के अपने आप नूं जन्नत दे ठेकेदार कहण वालिओ इंज फरमांदे ने मैं जदों नकाब चुकिया ते मेरे पैरां थल्लों जमीन निकल गई अपने आप नूं गुनाहगार कह के रोण वाला कोई होर नहीं इमाम ज़ैनुल आबिदीन है हजरात हजरत हसन बसरी कहंदे ने नाले रोई जांदे ने नाले अल्लाह दी बारगाह दे अंदर इल्तजावा करदे ने ते आंदे ने मौला मैं गुनाहगार हां या अल्लाह तू रहमान है मैं गुनाहगार हां या अल्लाह तू रहीम है हजरात हसन बसरी कहंदे ने मैं जाके हजरत दे पैर फड़ ले ते मैं रो के आना इमाम दी जन्नत तुहाडे कदमां दे तुफैल है इमाम तुसी क्यों इन्ना पे रोंदे हो अपने आप नूं गुनाहगार क्यों आंदे हो हजरत हसन बसरी आंदे ने हजरत ज़ैनुल आबिदीन दियां अखां चों हंझू डिग पे ज़ैनुल आबिदीन सारो कतार रोन लग पे रो रो के हजरत हसन बसरी आंदे ने ज़ैनुल आबिदीन इंज रोए जिवें छोटा जिहा बच्चा अपनी मां दे गल लग के रोंदा है फरमांदे ने हौकियां दे नाल ज़ैनुल आबिदीन रोन लग पे ते रो के आंदे ने हसन बसरी ओए सजना अगर मैं तेनों कोई गल आखा मेरी गल मन लेगा ओए लालियां दी सर जमीन ते बैठ के जिक्रे अहले बैत सुनने आलियो अज इस मस्जिद दे अंदर बैठ के हजरत इमाम ज़ैनुल आबिदीन दा जिक्र सुनने आले हो इन्हां इमामां दी सीरत देखो इन्हां दी सीरत ते अमल भी करे आजे हजरत हसन बसरी कहंदे ने ज़ैनुल आबिदीन मैनू रो के आंदे ने हसन बसरी अगर मैं कोई सवाल करा मेरा सवाल पूरा कर देगा हजरत हसन बसरी आंदे ने हजूर नौकर की ते नखरा के तुसी हुक्म करो मैं तुहाडा हर हुक्म पूरा करन दी कोशिश करांगा तकरीर सुनन दा कोई मूड नहीं पिछे की है तकरीर मैं करन दिया तुसी पिछा नूं वेखण दे छड्ड दिया हजरात हजरत हसन बसरी कहंदे ने हजूर तुसी हुक्म ते दिओ मैं अपनी जान भी तुहाडे कदमां तो निछावर कर देंगा ज़ैनुल आबिदीन तड़प के आंदे ने ओए हसन बसरी दुआ कर दे अल्लाह ज़ैनुल आबिदीन दे गुनाह माफ कर दे ओए हसन बसरी दुआ कर दे अल्लाह ज़ैनुल आबिदीन दी बख्शिश कर दे गोया कि ज़ैनुल आबिदीन ने सानू दरस दे दिता है कि बेखबर है गाफिल न बन अपना ठिकाना याद करे हजरात हजरत ज़ैनुल आबिदीन ने फरमाया ओए हसन बसरी दुआ कर दे अल्लाह ज़ैनुल आबिदीन दी बख्शिश कर दे अल्लाह ज़ैनुल आबिदीन नू माफ कर दे हजरात सुनिया जे तवज्जो नाल पूरी महफिल दा हासिले कलाम जुमला हजरत हसन बसरी कहंदे ने ओए लोको जदों ज़ैनुल आबिदीन
العابدین نے منو میں جملہ آکھیا حسن بصری میری بخشش دی دعا کر دے حسن بصری اللہ کے دعا کر دے زین العابدین دی اللہ مغفرت فرما دے حسن بصریاں دے نے میں ہاتھ بن لے تے میں رو کے آکھیا مولا جے دعا کراں تے گناہگاراں جے میں نہ دعا کراں تے میں خطا کار تے نا فرمانا اگر میں دعا نہ کیتے تے نا فرمانی دے زمرے اندر آئے گے اگر میں دعا کیتی تے گناہگار بن جاؤں گا حسن بصری کہندے نے میریاں اکھاں چویں ہنجو جاری نے زین العابدین دیاں اکھاں چویں ہنجو جاری نے زین العابدین رو رو کے آندے نے حسن بصری بیت اللہ سامنے میں کعبہ شریف دی دیوار سامنے میں تے تم اللہ دا ولی دعا کر اللہ زین العابدین نو معافی دے دے حسن بصری آندے نے لوگو میں اپنے ہاتھ چکے اللہ دی بارگاہ اندر عرض کی تھی مولا میں حسن بصری تے نالے آج جننے تباہ پہ کر دینے زین العابدین دی جتی دے صدقے سارے آنو معافی دے دے اللہ توجہ غوث پاک دی شان ہے وے کہ ماں دے شکم اچ لوئے محفوظ تے چل دی قلم دی آواز سن لیندے سن تے غوث دی عبادت دی زینت بھی زین العابدین ہے